اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ حضرات و حاضرین، تمام قسم دی تعریفات اللہ سبحانہ و تعالیٰ دی ذات اقدس واسطے جو ساری کائنات کا خالق، مالک اور رازق ہے۔ بے شمار بے حد و حساب لا تعداد درود و سلام پیارے آقا حضرت محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے جو ساری کائنات دے رہبر، رہنما اور پیشوا نے۔ حضرات و حاضرین، چند گزارشات تو صاحباب کی خدمت دے اندر اللہ دی توفیق دے نال عرض کرنی چاہنا کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جو کہ عظیم جماعت ہے، ساڈی فکر اور صحابہ کرام دی فکر، اس دے تحت ہی چند گزارشات عرض کرنی چاہنا تاکہ اسی صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دی سوچ اور فکر دیکھ کے، سن کے، سمجھ کے تو اپنی زندگی جو گزار رہے ہیں اس نو صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دے نقش قدم دے مطابق ڈالن دی کوشش کریے اور تبادلہ کریے کہ آخر دنیا دے اندر وہ بھی عظیم ہستیاں آئیاں سن اور اسی بھی دنیا دے اندر آئے ہیں، انہاں دی سوچ کی سی اور اج انسان دی سوچ کیا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رفاقت اللہ تعالیٰ نے انہاں نو نصیب کی تھی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تربیت دا انہاں دے اوپر اثر کہ جنہاں دی پوری زندگی پھر جدو کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے، پھر انہاں دی فکر اور سوچ اس قدر بلند و بالا ہوئی کہ دنیا دا کوئی بھی لالچ اور طمع نہیں سی، وہ بھی جانتے سن اور آج اسی بھی اس بات کو جانتے ہیں، چاہے کوئی مالدار ہے، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی حاکم ہے، چاہے کوئی محکوم ہے، چاہے کوئی وزیر ہے، چاہے کوئی صدر ہے، ہر انسان اس بات کو جانتا ہے کہ دنیا دی زندگی عارضی زندگی، یہ موت یہ نہیں دیکھتی فلاں بندہ مالدار ہے، سرمایہ دار ہے، چلو اس نو کچھ رعایت دے دیتی جائے، یا غریب یہ غربت کی وجہ تو اس نو کچھ مہلت دے دیتی جائے،
اللہ دا قانون، اللہ دا دستور ہے۔ امیر بھی دنیا تو جا رہا ہے، امیر واسطے بھی دنیا دی زندگی عارضی ہے اور غریب واسطے بھی دنیا دی زندگی عارضی ہے، جا رہے ہیں، کوئی تفریق نہیں، کوئی فرق نہیں۔ بڑے بڑے محلہ دے مالک بھی دنیا تو جا رہے ہیں۔ حالانکہ کل ہی لاہور دے اندر ایک ماڈل ہویا، بڑا سرمایہ دار جگیردار آدمی جس دا اوکاڑے دے نال تعلق، لیکن یہ دنیا میرے دوستو کسی نو دیکھتی نہیں، کسی نال محبت نہیں کرتی، چاہے کوئی بنگلیاں دا مالک ہے، چاہے کوئی بلڈنگاں دا مالک ہے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غریب ہے۔ اور اس واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، بڑی خوبصورت بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو سمجھائی، صحابہ نے سمجھائی اور قیامت تک آنے والے لوگوں نے سمجھائی۔ آپ نے فرمایا، اگر اس دنیا دی حیثیت اللہ دے نزدیک ایک مچھر دے پر دے برابر ہوتی نا، مچھر دا پر جان دیو نا، مچھر دی کی حیثیت ہے، کی اہمیت۔ آپ نے مچھر بھی نہیں کیا بلکہ فرمایا مچھر دے پار دے برابر بھی اگر اس دنیا دی کوئی حیثیت اللہ دے نزدیک ہوندی تو رب العالمین کسے کافر نو پانی دا گھٹ نہ پلاتا ہو۔ اس واسطے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہوں نے سمجھا کہ دنیا دی زندگی عارضی زندگی ہے، اور عارضی زندگی دے اندر دنیا دے اندر رہ کے انہاں راضی کیتا ہے تو صرف اپنے رب نو راضی کیتا۔ انہاں دی کوشش کی سی، کوشش انہاں دی یہ ہوئی سی کہ اللہ راضی ہو جائے اور سانو جنت دا داخلہ مل جائے اور جنت دے اندر سونے محمدی رفاقت نصیب ہو جائے صلی اللہ۔ سوچ کتنی بلند و بلند، سوچ کتنی پیاری۔ چاندے دنیا دے اندر مال اکٹھا کر سکتے سن، اور پھر سوچ دیکھو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب آخری وقت آیا نا، آخری وقت آیا، بیٹی نے دیکھا گھر دے اندر کوئی کفن واسطے کپڑا موجود نہیں، نظر نہیں آ رہا، حالانکہ وہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مکے دے اندر بھی مالدار اور مدینے دے اندر بھی مالدار، پر مال دے نال محبت، مال دے نال محبت ہی کوئی نہیں کی تھی۔ آپ نے دیکھا ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی اکھاں دے وچوں آنسو جاری نے، وجہ پوچھی تو کہنے لگیاں گھر دے اندر کفن واسطے کپڑا موجود کوئی نہیں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ کہنے لگے اگر کفن واسطے کپڑا نہ بھی ملیا، یہ لباس دے اندر کفن دے دینا، دفن کر دینا، قبر دے اندر کفن نہیں دیکھا جانا، قبر دے اندر دیکھا جانا ہے تو انسان دے اعمال دیکھا جانا۔ کیسی سوچ! اللہ نے مال دیتا سی، یعنی کہ مال نہیں سی دیتا، مگر سوچ کتنی بلند و بالا۔ مال اللہ دے رستے دے اندر دے کے رب نو راضی کرنا مقصود سی، اللہ نو راضی کرنا مقصود سی، اور حصول جنت دے درجات حاصل کرنا، جنت دے اندر مقام حاصل کرنا مقصود سی۔ ایک دفعہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے حکم دیتا
صدقہ کرن دا، اللہ دے رستے دے اندر مال خرچ کرن دا۔ پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے حکم دیتا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بھی موجود نے، تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول تھوڑا جہا نا مال آیا، انہاں دے کول مال آیا، انہاں دل دے اندر کہندے نے میں سوچن لگ پیا اج میں جنہ مال ہے، جنہ میرے گھر دے اندر مال موجود ہے، میں سارا کٹھا کر کے او دے وچوں ادھا لیا کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کر دینا وا۔ تے سوچن لگ پے اج میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال نا اگے گزر جاواں گا، سبقت لے جاواں گا۔ کچھ مال آیا بھی سی، اے نہیں سوچیا چلو میں جمع کر لواں، گھر دے اندر گئے اور جتنا مال سی سارا ادھا لیا کے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کر چھڈیا۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے گھر دے اندر جتنا مال سی سارے دا سارا لیا کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر پیش کر چھڈیا۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دل دے اندر سوچن لگ پے اج میں جنی کو سخاوت کیتی ہے نا، میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال اگے گزر جاواں گا۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا، صحابہ نے سب کچھ نچھاور کر چھڈیا، مال بھی دے چھڈیا۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا، اے میرے پیارے عمر مال تے لیا کے دے چھڈیا، گھر دے اندر کی چھڈ کے آیا ہے؟ گھر والیاں واسطے کی چھڈ کے آیا ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے اللہ دے پاک پیغمبر جی جنہ میرے کول مال سی سارے دا وچوں ادھا لیا کے میں تہاڈی خدمت دے اندر پیش کر چھڈیا تے ادھا میں گھر چھڈ آیا ہاں۔ فرماتے میں دل دے اندر بڑا خوش، کہنے لگا کہ میں بڑی سخاوت کیتی ہے، اپنے انہوں نے سوچن لگ پہ بڑی سخاوت کیتی ہے۔ تے جدو پوچھا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا، اے میرے پیارے ابو بکر دس تو کر کی چھڈ کے آیا ہے؟ کنہ کو مال لیا کے مینوں دتا ہی اور گھر کنہ کو چھڈ کے آیا ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، واہ ابو بکر میں تیری عظمتوں قربان جاواں، ہر معاملے دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا نمبر پہلے ہی نظر آئے گا، ہر معاملے دے اندر ابو بکر اگے ہی نظر آئے گا، پہلے ہی نظر آئے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے پاک پیغمبر جی میرے گھر دے اندر جنہ مال سی میں سارے دا سارا لیا کے تہاڈی خدمت دے اندر پیش کر چھڈیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، سارا لیا کے پیش کر چھڈیا ہے۔ تے آقا کہندے نے ابو بکر گھر کی چھڈ کے آیا ہے؟ کہندے نے گھر میں اللہ اور دے رسول دی محبت چھڈ کے آیا ہاں، رضا چھڈ کے آیا ہاں، گھر دے اندر میں کوئی مال چھڈ کے ہی کوئی نہیں آیا۔ وجہ کی سی؟ سبب کی سی؟ اللہ دی رضا سبب سی، جنت سبب سی۔ سوچ بلند و بالا کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کیا ہے؟ مال خرچ کرن دا، مال لیا کے جتنا مال سی گھر دے اندر ابو بکر صدیق کہندے نے میں گھر دے اندر کوئی چیز چھڈ کے نہیں آیا، جتنا مال سی سارا لیا کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کر چھڈ۔ اس واسطے قرآن اس بات دا اعلان کر رہا ہے، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حبب الیکم الایمان۔ ایک ایسے لوگ نے جنہ دے بارے قرآن اعلان پیا کردا ہے، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حبب الیکم الایمان۔
اللہ نے انہاں واسطے پسند ایمان نو کیتا ہے۔ رب العالمین خود کہہ رہے ہیں دنیا جہان دے اندر رہن والو انسان جو مرضی کہہ لینا دے بارے، پر رب العالمین فرماندے رہے، اللہ فرماندے رہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ فرماندے رہے میں نواسے ایمان نو پسند کیتا جے۔ صحابہ دا مشن کی سی؟ ایمان اور اعمال صالح دا خیال رکھنا، اپنے ایمان دی طرف دیکھنا، جائیداد جاندی ہے چلی جائے، محلات چلے جان، سیم و زر چلا جائے، مگر اللہ اور اس رسول دی محبت نہیں جانی چاہیے دی، ایمان نہیں جانا چاہیے دا، دولت جاندی ہے چلی جائے مگر ایمان نہیں جانا چاہیے دا۔ اعمال صالح کرنے والے، اعمال صالح کرنے والے رب العالمین فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اللہ فرماندے نے میں انہاں دے دلاں نوں مزین کر دیتا، کدے نال؟ ایمان دے نال، میں انہاں دے دلاں نوں مزین کر چھڈیا ہے۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ، اور میں فسق فجور گناہ انہاں واسطے ناپسند کر دیتا ہے۔ اولئک ہم الراشدون، یہی لوگ نے ہدایت یافتہ۔ کتنا پیارا رب العالمین نے کتنی پیاری آپ شہادت دے چھڈی، جنہ دے بارے اللہ تعالیٰ نے آپ گواہی دے چھڈی۔ اللہ فرماندے نے اولئک ہم الراشدون۔ ایک دفعہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے جنت دے 8 دروازوں کا ذکر کیتا۔ آقا علیہ السلام نے فرمایا ان للجنت 8 ابواب، لوگوں جنت دے 8 دروازے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ذکر کر رہے ہیں، آقا فرماندے نے جنت دے 8 دروازے نے۔ قلعے باب الصلاۃ، قلعے باب الجہاد، قلعے باب الصدقہ، یعنی کہ جنت نے فرمایا 8 دروازے نے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سوچ دیکھو، خیال دیکھو، آپ فرماندے نے اے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی، کیا ایسا کوئی خوش قسمت بندہ ہے وہ جنہوں قیامت والے دن جنت دے 8 دروازیاں دے وچوں آواز دیتی جائے؟ جڑا قیامت والے دن جنت دے 8 دروازیاں دے وچوں جڑا جنہوں آواز دیتی جائے، دربان کوے بابو صدقہ دا دربان کوے، بابو صلاۃ دا بھی دربان کوے، بابو الجہاد دا بھی دربان آوازہ مارے۔ کوئی ایسا بندہ ہے وہ کہ جنت دے ہر دروازے دے وچوں جس نوں آواز دیتی جائے، کہن والا کہہ رہا ہوئے، دربان کہہ رہا ہوئے آج جنت دے اندر میرے رستے تانی داخل ہو جا، میرے دروازے تانی داخل ہو جا۔ سوچ دیکھو، خیال دیکھو، خیال سوچ جنت آئیے۔ جدو اے بات کہی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ آقا فرماندے نے نعم ارجو ان تکون منہم، ہاں میرے پیارے ابو بکر، ہاں میرے پیارے ابو بکر، ایسے بندے ہون گے، لیکن میں محمد صلی اللہ علیہ وسلم اس بات دی امید کرنا وا کہ تو انہاں دے وچوں ہوئے گا۔ اے میرے پیارے ابو بکر، انہاں دے وچوں تو ہی ہوئے گا جنہوں قیامت والے دن جنت دے 8 دروازیاں دے وچوں آواز دیتی جائے گی، دربان کہے گا اے ابو بکر میرے تانی جنت دے اندر داخل ہو جا۔ سوچ کتنی
میرے عزیز بھائیو ایویں دنیا دے اتے جنت دے سرٹیفکیٹ نہیں ملے. سوچ اتنی بلند و بالا, دنیا دا خیال ہی کوئی نہیں, دنیا دا لالچ ہی کوئی نہیں, دنیا دا طمع ہی کوئی نہیں. جس طرح ذکر کیتا نا کہ حضرت ابو بکر صدیق نے جتنا گھر دے اندر مال سی سارا لیا کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کر دیتا. اس واسطے رب العالمین نے اس بات دا اعلان کیتا, فرمایا فاستبقوا الخیرات, لوگوں ایک دوسرے تو سبقت اختیار کریا کرو نیکیاں دے معاملات دے اندر, نیکیاں دے معاملات دے اندر. فاستبقوا الخیرات, نیکی دے معاملے دے اندر, خیرات دے معاملے دے اندر ایک دوسرے تو اگے بڑھیا کرو. دنیا دے اندر اگے بڑھن دی کوشش نہ کریا کرو. فراں اتنا مال ہے, مالدار ہے, میں بھی کیوں نہ مال کٹھا کراں. بھائی دنیا نہیں, فکر پیدا کر, آخرت دی فکر پیدا کر. فکر میرے عزیز بھائیو پیدا کریے, اللہ دی رضا دی پیدا کریے. اتنے عارضی دی زندگی, عارضی دنیا, اج تک دنیا نے کسے دے نال وفا نہیں کی تھی, اج تک وفا نہیں کی. بڑے بڑے دنیا دے اتے آئے کہنے والا کہتے نا, اے دنیا نہیں بندی بندے دی, اے بندہ ہی جاندی دنیا دا. اے گھر لوگ بنائی پھر دینی, اے اڈا اے فانی دنیا دا. اے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں. اے گل پگو ہتھی ایک دوجے نو تونوں پڑ دے ویکھے میں. ایک آ کے پدڑ تڑتی میری آ اوٹوئے ٹبے تیرے نی, ایک آ کے تڑتی میری آ دوجا کے تڑتی میری آ. اے تڑتی نے کیا فقیر ہووے تسی دوویں وچ اندھیرے ہو, تسی دوویں وچ اندھیرے ہو. نہ میں اے دیاں نہ میں او دیاں, اے دوویں بندے میرے نے. زمین کہندی ہے میری خاطر خون نہ بہا, میری خاطر ایویں دنگا فساد نہ کر, میری خاطر ایویں کسے دے اتے ظلم نہ کر. اے میں تواڈے دعاں دی کوئی نہیں, تسی دوویں میرے ہو. اے تساں دعاں میرے وچ ہی آਉਣਾ ہے, میرے وچ ہی آਉਣਾ ہے. اس واسطے میرے عزیز بھائیو فکر ایسی ہوئے, سوچ ایسی ہوئے, صرف اللہ دی رضا ہو. مقصد نیک اعمال دے اندر سبقت کریے, دنیا نہیں, آخرت نو حاصل کرن دی خاطر, حصول جنت دی خاطر محنت کریے. اور پھر دیکھو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ, صحیح حدیث کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ربیع بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بڑی آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت کر, رات نو جاگ دے کس دی خاطر, جدوں بھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کسے چیز دی ضرورت ہوندی, آپ وضو کرنے واسطے پانی دی ضرورت ہوندی, پانی لے آ کے دے دے. مسواک دی ضرورت ہوندی, مسواک لے آ کے دے دے. ایک دفعہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے سے پیارے جانسار نو کہن لگے, اے میرے پیارے جانسار سل میرے کولوں منگ لے, جڑی چیز منگنی چاہنا ہے منگ لے, میں اپنے رب دے کولوں تینوں لے کے دے دینا وا. تیرا کس چیز دے اوتے دل کردا ہے؟ تو ساڈے ورگا ہوندا تے دنیا دی فرمائش کر دیندا, کوئی محلہ دی فرمائش کر دیندا, کوٹھیاں دی کر دیندا, بلڈنگاں دی کر دیندا. پر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی سوچ دیکھو, سوچ کتنی بلند و بالا ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا
کہ میرے کو منگ جو منگنا چاہنا ہے، جس چیز اوپر تیرا دل کردا ہے اظہار کر، میں اپنے رب دے کولو تینوں اوہی لے کے دینا۔ تے حضرت ربیع رضی اللہ تعالیٰ عنہ کی کہن لگے، اللہ دے پاک پیغمبر جی انی اسألک مرافقتک فی الجنہ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی مینوں دنیا دی لوڑ کوئی نہیں، میں صرف یہ ہوئی تانوں کہنا وا کہ قیامت والے دن جنت دے اندر مینوں تواڈے محمد جیسے دی رفاقت نصیب ہو جاوے۔ اللہ دنیا نہیں، مال و متاع نہیں، سیم و زر نہیں، انی اسألک مرافقتک فی الجنہ، جنت دے اندر میں تواڈا گوانڈ چاہنا وا، جنت دے اندر میں تواڈی رفاقت چاہنا وا۔ کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ نے کی فرمایا، اگر یہ چاہنا ہے پھر یہ کام کریا کر، فَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، پھر میرے پیارے جانسار یہ کام کریا کر، اپنے رب نو سجدے کثرت نال کریا کر، اللہ نو سجدے اللہ دی عبادت کثرت نال کرے۔ میرے بھائیو اگر چاہتے ہو قیامت والے دن پیارے پیغمبر دی رفاقت نصیب ہو جائے، پھر آپ نے نسخہ کیڑا دسیا، فَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، پھر میرے پیارے جانسار اپنے رب نو سجدے کثرت نال کریا کر، اللہ نو سجدے کثرت نال کریا کر، اعمال صالح کثرت نال کریا کر۔ جڑا بندہ یہ کام کردا ہے قیامت والے دن رب العالمین انہوں جنت دے اندر میں محمد دی رفاقت نصیب کر چھڈے گا۔ اللہ دی عبادت کریا کرو۔ خیر اسی تے اتنے مصروف ہونا، سانو تے سر کھرکن ٹائم نہیں، نماز کہو ٹائم ہی کوئی نہیں، اینی کملیاں دی طرح دنیا دے پیچھے دوڑ لگی ہوئی ہے، 5 وقت نماز دی فکر ہی کوئی نہیں، سوچ ہی کوئی نہیں۔ اس واسطے اگر چاہتے ہو قیامت والے دن پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رفاقت نصیب ہو جائے، دیکھو حضرت ربیع رضی اللہ تعالیٰ دی سوچ کتنی بلند و بالا، کہنے لگے محبوب مینوں صرف اور صرف قیامت والے دن تہاڈی رفاقت چاہیے۔ اپنی سوچ بدلیے، اپنی سوچ تبدیل کریے۔ ایسے عظیم لوگ سن، رب العالمین نے اس واسطے اس بات کا اعلان کیتا، فرمایا دنیا جہان دے اندر رہن والو وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات۔ رب العالمین نے کتنا پیارا اعلان کیتا، فرمایا دنیا جہان دے اندر رہن والو وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین۔ فرمایا دنیا جہان دے اندر رہن والو جلدی کرو، کس بات دے اندر؟ اپنے رب دے کولو اپنے گناہاں دی معافی کرن دے اندر جلدی کرو، ایک دوسرے تو اگے بڑھن دی کوشش کرو۔ کس معاملے دے اندر؟ رب دی جنت اور معافی منگن دے اندر۔ الا مغفرۃ من ربکم، اپنے رب دے کول معافی منگن دے اندر جلدی کرو، اور وہ جنت جس دی فرمایا اللہ تعالیٰ دی ذات نے چڑھائی زمین اور آسمان دے برابر ہے، انہوں پان دے اندر جلدی کرو۔ اعدت للمتقین،
جڑی متقین واسطے اللہ فرماتے ہیں میں تیار کر کے رکھی ہے۔ رب العالمین بھی کہہ رہے ہیں کہ انسان اپنے رب دے کولو معافی منگن دے اندر ایک دوسرے تو اگے بڑھن دی کوشش کرو، جلدی کرو، دیر نہ کرو۔ اور او جنت جڑی زمین اور آسمان دے برابر جدی چوڑائی ہے، اتنی بڑی جنت ہے، کہنے والا اس واسطے کہندے نا آجا بندیا رب نو منا لے، اللہ دے نال یاری لا لے، کر لے توبہ کر لے توبہ، ایویں زندگی نہ تو گال، رب دے سوا کوئی نہیں، رب دے سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال، رب دے سوا کوئی نہیں۔ آجا انسان رب العالمین بھی کہہ رہا ہے اپنے رب دے کولو معافی منگن دے اندر، اے انسانا جلدی کر لے، اے آجا بندیا، اے آجا بندیا رب نو منا لے، اللہ دے نال یاری لا لے، کر لے توبہ کر لے توبہ، ایویں زندگی نہ تو گال، رب دے سوا کوئی نہیں، اے دکھ دے وے جو ٹال، رب دے سوا کوئی نہیں، اے دنیا ساری فانی فانی، نہیں رہنی ہمیشہ جوانی، جے کر چنگے عمل کماوے، جے کر چنگے عمل کماوے، تیرا ہو جائے بیڑا پار، رب دے سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال، رب دے سوا کوئی نہیں۔ اس واسطے رب العالمین نے بھی اس بات کا اعلان کر دیتا، فرمایا فاستبقوا الخیرات، اے انسانا نیکیاں کٹھیاں کر لگیا، نیک عمال کر لگیا، اپنے رب نو راضی کر لگیا، ایک دوسرے تو اگے بڑھن دی کوشش کریا کر، فاستبقوا الخیرات۔ نیکیاں دے اندر قرآن کہہ رہے ہیں، قرآن رب العالمین کہہ رہے ہیں اللہ نو کتنی تیرے نال محبت ہے، رب العالمین نے وہ بات کہی ہے جدے اندر انسان واسطے بہتری ہے، فرمایا فاستبقوا الخیرات، نیکیاں دے اندر اگے بڑھن دی کوشش کرو۔ اور پھر صحابہ کرام دے اندر ذوق دیکھو، شوق دیکھو۔ ایک دفعہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح حدیث ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں من اسعد الناس بشفاعتی کا یوم القیامہ، قیامت والے دن ایسا خوش نصیب سعادت مند بھی ہوئے گا، قیامت والے دن میں محمد دی جنت دے اندر اس نو سفارش نصیب ہوئے گی، سفارش نصیب، نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا فرمایا سعادت مند ہوئے گا، خوش نصیب ہوئے گا، جس نو قیامت والے دن جنت دے اندر پیارے پیغمبر دی سفارش نصیب ہوئے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے سنیا، اور سوچ دیکھو کتنی پیاری حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ، فکر کیے، سوچ کی، حالانکہ وہ لوگ نے جنہوں دنیا دے ہوتے جنت دے اللہ نے سرٹیفکیٹ عطا کی دے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تے راضی اور اللہ انہاں دے اوپر راضی، لیکن پھر بھی سوچ دیکھو جدو سنیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی او کیڑا خوش قسمت ہوئے گا، کیڑا خوش نصیب ہوئے گا جڑا جنت دے اندر جس نو سب تو پہلا قیامت والے دن یوم القیامہ، قیامت والے دن تہاڈی شفاعت نصیب ہوئے گی، سفارش نصیب، کیڑا سعادت مند ہوئے گا، کیڑا خوش نصیب ہوئے گا۔ یا آقا علیہ الصلوۃ والسلام مسکرائے، آپ فرماندے نے میری یقین سی اس بات دا کہ اے سوال میرے کو ابو ہریرہ ہی پوچھے گا، ابو ہریرہ ہی میرے کو پوچھے گا،
کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن او خوش نصیب ہوئے گا جس نو میں محمد دی سفارش شفاعت نصیب ہوئے گی. کیڑا ہوئے گا؟ فرمایا من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ. آقا فرماتے ہیں قیامت والے دن میری شفاعت دا وہ حقدار ہوئے گا جنہیں خالصاً دنیا دے اندر لا الہ الا اللہ پڑھیا ہوئے گا صدقے دل دینا اور یہ مطابق زندگی گزاری. یعنی جس دا عقیدہ توحید والا ہوئے گا. میرے دوستو مبارکباد مستحق نے او لوگ، سعادت مند نے او لوگ جڑے مصداق نے پیارے پیغمبر دی حدیث دا کہ جنہ دنیا دے اتے اللہ دی ذات دے نال شرک نہیں کیتا، جنہ دا اتنا مضبوط عقیدہ ہے کہ اللہ اولاد عطا کرنی تیرے اختیار دے اندر ہے، تیرے تو اولاد علاوہ کوئی تی اور پتر دے نہیں سکتا، کوئی خوشی اور غم نہیں دے سکتا، تیرے تو علاوہ کوئی عطا نہیں کر سکتا، تیرے تو علاوہ کوئی موت و حیات دا مالک نہیں. خوش نصیب وہ لوگ نے جنہ دا سار رب دی چوکڑ تو علاوہ کسی غیر دے سامنے نہیں چکتا. فرمایا میرے پیارے ابو ہریرہ خوش نصیب وہ بندہ ہوئے گا قیامت والے دن جس نو میری شفاعت نصیب ہوئے گی، جنہیں صدقے دل دے نال کیا ہوئے گا اور جس دا عقیدہ ہوئے گا اس عقیدے تے زندہ رہا اور اس عقیدے دے اوپر اس دی موت آئی ہوئے گی جس نے کیا ہوئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صحابہ کرام دی سوچ سی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی بھی کتنی پاکیزہ سوچ، کتنی پاکیزہ فکر کہ قیامت والے دن کیڑا شفاعت دا حقدار ہوئے گا. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دس دیتا کہ جس دا عقیدہ توحید والا ہوئے گا. اس واسطے میرے دوستو اسی اپنے اندر بھی تبدیلی لے آئیے، اپنے اندر بھی ایسی سوچ پیدا کریے جتنی بھی اللہ نے زندگی عطا کی تھی اس نو سعادت والی بنائیے، اس دے اندر اعمال صالح کر کے، اس دے اندر اللہ نو راضی کر کے، اللہ دی عبادت کر کے، صدقہ و خیرات کر کے، خیرات کر کے، اعمال صالح کر کے. تو رب العالمین نے انہاں لوگاں دا اس جماعت دا ذکر فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون. اللہ دے حضور دعا ہے رب العالمین سانو بھی اپنیاں زندگیاں صحابہ کرام دی طرح ڈالن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.